اسلام تے اوے جڑا میرے آقا نے فرمایا میں اپنی امت کو وہ دین دے کر جا رہا ہوں جس کا دن بھی دن ہے اور رات بھی دن ہے۔ میرے آقا فرما گیا اس پر کبھی رات نہیں آئے گی، بس بات ختم ہو گئی۔ بن عمیر میدان احد وال چلے تے صرف تے بند بدے ہوئے سی، اگر دنیا اتے کوئی اسلام تے انگلی اٹھا سکتا نا، اسلام دے بارے کوئی گل کردا تے مصعب بن عمیر کر دے۔ جدو ایک تے بند بدیا حضور نے جھنڈا بھی دے دیتا، انہوں نے فرمایا لو جی اے منظر ویکھ کے حضور بھی رو پے، اگر دنیا اتے کوئی اسلام دے بارے انگلی اٹھا سکتا تے مصعب بن عمیر اٹھا دے۔ یا رسول اللہ اسلام نے سانو کی دیتا، ساڑھے تے پہلے کپڑے بھی لال ہے۔ اے منظر ویکھ کے حضور بھی رو پے، جا کے پھر شہید ہو گئے میدان احد وچ۔ صحابہ نے عرض کی تھی حضور اے جڑی ہے چادر بدی ہوئی اے سر ڈھانپتے تے پیر ننگے، پیر ڈھانپتے تے سر ننگا، ہن کی کریے؟ میرے آقا نے فرمایا سر ڈھانپ دیو، پیراں تے گھا پا دیو۔ جڑے اے پتہ ہے کون مصعب بن عمیر؟ اسلام لان تو پہلے 400 درہم دا سوٹ پاندے سن، ایو جی خوشبو لاندے سن، جس گلی چو گزردے سن لوگ سمجھتے ہیں مصعب بن عمیر گزریا۔ اے منظر جدو حضور نے ویکھیا نا وہ پیراں تے گھا پہ گیا، کفن بھی نہ ملیا تے حضور بھی رو پے۔ اگر دنیا تے کوئی گلہ کردا تو مصعب بن عمیر کر دے۔ تو تے میں گرم چادر اتے میں کیتی ہوئی، گھر وچ روٹی موجود ہے، چاول رکھے ہوئے اور جناب بسترا موجود ہے، جانا جا کے سو جانا ہے، فریج لوگاں دے گھر بھرے پین، پورے سال دے چاول تے گندم پئی، تو تے میں دین نو دتا کہ وے جڑا سی دین دے خلاف گلاں کریے؟ میں دسو تسی ذرا۔